الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات کہ رب کتھے وے آکے سوال کر دینے کہ یا رسول اللہ ساڑھا رب کتھے وے. کافران دے مشرکین نے جڑے رب بنائے نے انہاں دے بت سامنے نے اگ دی پوجا کر دینے اگ سامنے وے درخت دی پوجا کر دینے درخت سامنے وے. ساڑھا رب کتھے وے بھئی پتہ رب دا پوچھنا ہے آئے مصطفیٰ کول نے تو کہ پتہ سی کہ رب ایتھے مل رہے رب دا پتہ دس دینا. اللہ نے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي اے محبوب جدو میرے بندے تہانوں آکے سوال کرنا کہ رب کتھے وے تو میرے بندے نے جواب دیا جے انی فإنی قریب. فرمایا میں انہاں دے قریب ہوں. بندہ رب دا جدو مصطفیٰ کو لا جائے اللہ فرماندہ کملی والے بیٹھا تیرے کو لوے تے پوچھے رب کتھے وے تے جڑا بیعی تیرے کل جاوے رب دے تو دور تے نہیں نہ ہوندہ جڑا تیرے قریب ہے رب او دے قریب ہے. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. فرمایا جے کہ رب قریب ہے کتنا قریب اجیب دعوت الداعی اذا دعان او ہر پکارن والے دی پکار تے دعا نو سن دے. فرمایا بار بار اپنے بندے نو فرمایا ادعونی استجب لکم. اللہ فرماتا میرے بندے ہو میرے کلو منگو میرے بندے ہو میرے کلو منگو میں تو ہنو عطا کراں میرے کلو منگو. انسان دے گھوڑے دا او دے جانور دا
کوئی پاؤں دا سم بھی گم ہو جائے اندے ہاتھ دا کوڑا بھی زمین تے ڈگ پئے تے ان چاہیے کسے بندے نو نہ آکھے کہ میرا کوڑا پکڑا بلکہ رب کو لو مانگے اللہ اس بات تے بھی خوش ہو گئے دنیا دار کو لو مانگیے ایک بار مانگیے تے عطا کر دے دوسری بار مانگیے تے دل وچ تھوڑی جی کوفت ہوندی ہے تیسری بار مانگے تے بندہ سوچ دے یہ روز ہی آ جاندا ہے چوتھی بار مانگے بندہ کوشش کر دے یا اے ہٹ جائے یا میں ہٹ جاواں پنجویں بار مانگے تے بندہ کہندا تو ہر ویلے مانگدا ہی رہنا ہے کتنا بھی سخی ہوئے 2 4 5 مرتبہ مانگیے تے بندہ کہندا اے مانگدا ہے ہر ویلے مانگدا ہی رہندا ہے بندہ جنہ رب کو زیادہ مانگے رب اونہ ہی خوش ہوندا ہے بندے کو زیادہ مانگیے ناراض ہوندا ہے رب کو زیادہ مانگیے خوش ہوندا ہے انسان کو انسان مانگے تے انسان ذلیل تے رسوا ہو جاندا ہے رب کو جنہ زیادہ مانگے اونہ ہی عزت دار ہو جاندا ہے انسان رب کو نہ مانگے تے اللہ فرماندا ہے غرور کر دے تکبر کر دے اکڑ وکھاندا ہے میرے کو نہ مانگے گا کہ ہور کدے کو مانگے گا مانگدا ربے تے رب فرماندا ویکھ عاجزی پیا کر دے انساناں تے رب کو منگن دا فرق ہے وے کہ انسان کوشش کر دے اپنے واقف کار نو دے دے جیڑا واقف نہ ہوئے جتنا مطلب نہ ہوئے انسان کوشش کردا میں انہوں کو جو دیواں بھی نہ اللہ یہ نہیں ویکھدا کہ قریب ہے کہ دور ہے آیا ہے کہ نہیں آیا ملدا ہے کہ نہیں ملدا عبادت کردا ہے کہ نہیں کردا نہیں حضرت موسیٰ کلیم نے عرض کی تھی یا اللہ جے تنوں نیک پکارے تھے کیویں جواب دینا ہے تے گناہگار پکاوے تے کیویں جواب دینا ہے اللہ فرمایا نیک پکارے تے میں کہنا لبیک گناہگار پکارے تے میں کہنا لبیک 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 عرض کی تھی یا اللہ نیک نو ایک باری تے گناہگار نو 3 باری کیوں اللہ فرمایا نیک نو نیکیاں تے مان ہے تے گناہگار دا تے مان ہی میری ذات ہے مولا علی نو کسی نے پوچھا کہ رب رحمت زیادہ کنہاں تے کر دے آپ نے فرمایا بارش ہو رہی ہوئے نا تے ایک گندہ پیالہ لے کے تے ایک صاف پیالہ لے کے بارش ہو چھنچ کھلو جا تے ویخ بلا بارش نے گندہ پیالہ پہلے بھریا کہ صاف انہیں آکھا جی دو میں برابر ہی بھر دینے فرمایا جی تو بارش رب دی رحمت ہے وہ گندہ تے صاف نہیں ویخ دی تے رب بھی گندہ تے صاف نہیں ویخ دی وہ ایکو جے عطا کر دے کہ دے کل کوئی مانگے وہ عطا کر دے دے گرامی قدر حضرات دعا مومن دا ہتھیارے کون ہے والی صلی اللہ علیہ وآلہ وسلم خود بھی دعا مانگ دے قرآن مجید اللہ نے نبیان دیا دعاواں دا بھی شمار فرمایا اور قرآن مجید فرقان حمید اندر اللہ نے اللہ والے جنہیں ادکل مانگ دینے وہ ادا بھی دسے قرآن مجید احادیث پڑھ کے دیکھو بار بار قرآن چا دعاواں نے جنہیں قرآن چا دعاواں نے نہ ربنا جڑیاں ربنا تو شروع ہو رہی ہیں ساریاں دعاواں ہی نا جڑیاں اودی بارگاہ وچ اللہ والے نے کیتیاں ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ساریاں دعاواں تسی بھی کوشش کریا کرو جو دعا مانگو تے عذاب اینے تساں کدے ویکھیا ہوے گا کئی ایسے دنیا دار ہوندے نے کہ او دعا بھی کسے ختم شریف تے بیٹھے ہیں یا کدھر دعا مانگن دی لوڑ بھی ہوے نا تے او شرماندے نے دعا مانگ دیا اپنے ہاتھ انہوں نے اپنے گھٹنے تے اس طرح کر کے رکھے ہوندے نے نہ ہاتھ پھیلاندے نے نہ زبان ہلاندے نے نہ ہونٹ ہلاندے نے او دعا مانگنا اللہ کو مانگنا بھی شرم تے حیا محسوس کر دے نے مانگنا کیویں چاہیے ایک کسے منگن والے کو سکھ میں ہونے ترنم لگائے شعر پڑھے تو سارے سبحان اللہ کہہ دینی ہے وہ بھی میں تو انہوں سناواں گا پہلے کام دی گل ایک سن منگنا سکھنا ہے نا تے کسے منگن والے کو سکھ منگنا سکھنا ہے نا اس بچے کو سکھ جڑا ماں کو پیا مانگدا ہے اس بچے کو سکھ منگنا کیویں بے رب کو اے تسی ہونے جمعہ پڑھ کے باہر جاؤ گے نا تے باہر منگن والے کھڑے ہون گے جب تک تسا دے نہیں نہ دینا انہاں تہاڈی جان نہیں چھڑنی کدے منگن والے نے شرماندہ ویکھیا جی کدے او ہاتھ اگے کردا شرماندہ ہے او منگدا شرماندہ ہے نہیں نا کدے منہ چھپایا ہوئے نہیں نا
وہ منگدا ہے تے بار بار منگدا ہے تے منگی جاندا ہے جب تک نہ دیو چپ نہیں کردا دے دیو تے چپ کر کے ٹر پیندا ہے او دے کول سکھ رب کول کیویں منگنا ہے اللہ فرماتا ہے جڑا فقیر ہوے نا او منگدیاں شرمندہ نہیں منگدیاں شرمندہ نہیں اللہ فرماتا ہے تسی بھی سارے فقیر ہو رب غنی ہے اللہ فرماتا ہے تسی سارے فقیر ہو اللہ غنی ہے اللہ فرماتا ہے فقیر مانگدیاں شرماندہ نہیں تو ہی جدو اللہ کو مانگے شرمایا نہ کر فقیر بن کے مانگیا کر جب تک ملے نا اٹھنا نہیں بچہ ماں کو مانگ دے تے ماں جدو ویکھ دی ہے نا کہ مانگ رہا تے ماں ٹال دیئے تے بچہ جدو رو کے کہندے نا میں لے کے چھڑنے نے تے ماں کہہ دیئے چل رو نا لے لے جب تک تینوں پیغام نہ ملے چل رو نہ لے لے انہی دیر تک اٹھنا مانگتا رہے فقیر بن کے مانگ عاجزی کر کے مانگ ترلا کر کے مانگ اتنا رو کہ او دی رحمت نو تیرے تے ترس آ جائے شیخ سادی فرما دینے بچہ روے نا ماں بھی دودھ نہیں دے دی کھیل دا روے ماں توجہ نہیں کر دی رو پوے نا کہ ماں توڑ کے جا کے چک کے لیا کے دودھی چک پلا کے انہوں فیڈر ملا دیئے دودھ دین دیئے وہ چپ کر پتہ لگے بچہ کھیل دا روے ماں بھی توجہ نہیں کر دی کہ آپ فرما دیں کہ تینوں بھی رحمت دی لوڑ ہے نا تو بھی رو کے وہ کھایا کر او دی رحمت نو تیرے تے ترس آجے رو عرض کر رو گڑ گڑا تذرو او دی خشوع و خضوع زاری کرو دی بارگاہ چا کہ آکھ میں کدے کھل جاواں میں کتھے جاواں تیرے کھلے مانگنا ہے نا تو ہی رب ہے نا تیرے کھلے مانگنا ہے کہ بندہ جدو کہندے نا تو ہی رب ہے نا میں تیرے کھلے مانگنا ہے ایک اللہ والے کہندے نے بڑے بڑے فقیر سن بیگم نے آکھیا کچھ دیو گھر دا خرچہ ود گئے مگائی ہو گئی ہے تے انہاں آکھیا میں کتھوں دے ماں میرے کو لینے پیسے نہیں ہر ویلے مانگ دی رہنی ہے تے انہاں کہہ کے غصے نہ دروازے وال ٹورے نا تے بی بی رو پئی تے رو کے کہندی ہے کدے کولوں منگا میرا خصم تے تو ہی ہے نا انہاں بابا جی نے مڑ کے ویکھیا تے بیوی دے کول آ کے کہنے لگے اج تو مینوں سمجھا دیتی ہے گل کدے کولوں منگا خصم تے تو ہی ہے نا کدے کولوں منگا تو ہی میں بھی کدے کولوں منگا تو ہی ہے نا یہ منگل دا طریقہ میں کدے کولوں منگنا ہے میں تے تینوں ہی کہنا ہے نا تینوں ہی کہنا ہے رب تے تو ہی ہے نا تیرا ہی بندہ تیرے کولوں ہی منگنا ہے تو ہی دے جدو بندہ کہندا نا تیرے کولوں منگنا ہے تو ہی دینا ہے تو ہی رب ہے میں کدے کولوں منگا میرا رب جو تو ہی ہے اللہ پھر اس ویلے فرشتیاں نوں بلا کے نا جڑا فرماتا ویکھو اینوں پتہ جے کہ ایدا رب میں ہی ہاں تے میرے کو پیا مانگدا ہن مینوں عطا کر دینا ہے مندا پیا کہ دا رب میں ہاں میرے علاوہ دا خالق کوئی نہیں میرے علاوہ دا کریم کوئی نہیں میرے علاوہ دا رب کوئی نہیں میرے کو مانگنا سونا تے میں ہی دینا ہے نا اس ویلے رب عطا کر دیندا ہے گرامی قدر حضرات انسان دی فطرت ہے وے کہ جڑا انسان دا کم کرے نا بندہ انہوں دیندا ہے تے جڑا نہ کرے نا انکار کر دے بے تے بندہ پتہ کی کہندے تو میرا کام کیتا سی جڑا میں تیرا کراں چل پر رب نہیں ویکھدا نماز پڑھی نہیں پڑھی اللہ فرماتا چل پھر بھی آ جا روزہ رکھیا نہیں جی کوتاہی ہو گئی چل پھر بھی آ جا بندہ ویکھدا نہ میرا کام کیتا ہے کہ نہیں انہوں دینا ہے کہ نہیں رب فرماتا کیتا ہے پھر بھی ٹھیک ہے نہیں کیتا پھر بھی ٹھیک ہے بچہ ہوئے نا کماؤ ایک ہوندے نے کماؤ پتر تے ایک ہوندے نے کھاؤ پتر ہے نا کئی بیلی ہس پہ انہوں نے گل سمجھ آ گئی ہے اے ویڑے چ کئی کماؤ پتر ہوندے نے تے کئی کھاؤ پتر ہوندے نے اے تساں ویکھیا کہ گھر چ ایک کماندا سارے پہ کھاندے نے انہوں نے پوچھے کی کر دے تو پتہ کی کہندے نے وڈے بھائی جان باہر ہوندے نے ہے نا یعنی کہ وہ جڑا باہر ہے وہ کماؤ پتر ہے تے باقی سارے کھاؤ پتر نے یعنی کچھ کماؤ ہوندے نے کچھ کھاؤ ہوندے نے وہ جڑا کماندا ہے نا وہ جڑا کماندا ہے او دا ایک روب ہوندا ہے پھر دب دبا بھی ہوندا ہے سارے اودی مانتے بھی نے پر جدوں آئی نا رب دی واری رب تعالی نہیں ویکھدا کماؤ ہے کہ کھاؤ ہے رب فرماتا ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم
او فرماندا تو آ جا جویں دا وی کماؤں یا کھاؤں آ جا بس تو جھکنا کہ نہیں جھکدا حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ فرماندے نے کہ بندے دا اپنے رب نال اتنا کہ تعلق ہونا ہی چاہیے کہ او کچھ منگے تے رب انہوں دے دے بھئی نا تے رب نہ بندے دا تعلق ہونا ہی چاہیے نا کہ بندہ جدو مانگے رب ادو ہی انہوں عطا کر دے وے کہ اپنے سینے چ جھاتی مار کے ویکھیے اسا رب نال او تعلق رکھے اسا رب نال او تعلق بنائے کہ اسی کچھ منگیے تو دے دے وے کلیہ کیے ادا کلیہ اے وے رب فرماندا بندے جو میں کہنا او تو کری جا پھر جو تو آکھیں گا او میں کری جاواں گا تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے حج دا مہینہ ہونے والا یا اللہ جڑا اچھا بولے اس سال حج کر کے آئے ہاتھ چوک کے جڑا اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امین المدینہ گزار کے آئے ہن جڑا اس تو اچھا بولے اج راتی خواب وچ کملی والے دی زیارت نصیب ہوئے ہن کام رکھے شاہ جی قبلہ تسی اگے تشریف لے آؤ تسی سیدزادے اگے تشریف لے بسم اللہ بھائی تسی میرے والے بیٹھو تسی میرے وہ سیدزادے نے عالم دین نے تو بڑے کوئی ماشاءاللہ بلشان بھائی کوئی ٹوبہ ٹیک سنگھ تو کوئی گوجرہ تو کوئی لاہور تو مختلف علاقہ تو تشریف لے کے آئے سارے شہران دی پاکستان دی پوری نمائندگی ہے ہن میں پڑھا قرآن نہیں تسی نہیں بولے چلو میں پھر تھوڑا جا ہور تو انہوں لیکچر دے دینا اچھا بولو سبحان اللہ قرآن کریم دے اندر ایک دعا دا ذکر سنیو دعا اللہ نے رضا فرمایا هُنَالِكَ دَعَا زَكَرِيَّا رَبَّهُ قَالَ رَبِّ هَبْ لِي بے موسم پھل وے کے نا کہ کہنے لگے کتھوں آئے نے موسم ہی نہیں ہے نا پھلاں دا اس علاقے چے پھل ہوندے ہی نہیں تالا میں لگا کے گیا ساں کیونکہ حضرت مریم دے خالو سننا تے کہنے لگے کہ مریم تالا تے میں لگا کے گیا ساں چابی میرے کولے تیرے حجرے چ آیا بھی کوئی نہیں تے آپ پھل اس علاقے چ ہوندے ہی نہیں تے انہاں پھلاں دا موسم بھی نہیں تے کتھوں آئے تے مریم کہندی قالت ہوا من عند اللہ اے جی اللہ نے بھیجے نے اللہ نے بھیجے نے تے اوتے حضرت زکریا ہن نبی نے مریم نبی نہیں ولیہ نے نبی دی ماں نے تے نبی نے آکھیا ولی دی کرامت ویکھی نا تے نبی نے ولی دے کول کھلو کیا ہنالک دعا ہنالک پنجابی دا ترجمہ کراں تے حضرت زکریا نے آکھیا ہونا ہی دعا نہ مانگا جتھے ولی ہے اتھے نہ دعا مانگا او یار بڑھے ہو گئے سن اولاد نہیں سی تے عرض کی کر دی ہنالک دعا کیا ہونا ہی دعا نہ مانگا آج اتھے ولیہ بیٹھئیے تے انہیں کرامت بھی بکھائیے تے ہاتھ چوکے کہنے لگے رب حب لی من لدنک ذریۃ طیبہ عرض کی تھی یا اللہ میں نے پاک پتر عطا کر دے انک سمیع الدعا تو ہی دعاواں سنن والے اس سے ویلے ہی دعا قبول ہو گئی تے فرشتے آگے تے اکھیا یا زکریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلْتُ اٹھا لینا تے گردن جھکا لینی نگاہ جھکا لینیاں تدرو خشوع خضوع دے نال نبی کریم علیہ السلام نے دعا مگنی تے اللہ دی بارگاہ جو دعا مگو وہ تو عاجز ہو جو عاجزی کرو وہ دی بارگاہ جو خشوع تے خضوع نال مگو اے نہیں کہ لفظ رٹ کے دعا کرو رٹی ہوئی دعا نہیں انج مگو جی میں بچہ مانگ دے جی میں فقیر مانگ دے گرامی قدر حضرات دنیا دار کو مانگیے جتنا زیادہ مانگیے اور ہور بھی عرض کر دے ماں تسی اپنی والدہ نال گڈی چ بیٹھے ہو ہر اشارے تے کوئی نہ کوئی فقیر کھلوتا ہوندا ہے او شیشہ کھڑکاندا ہے تسی کہندے ہو معاف کرو او نہیں ہٹدا پھر تہاڈا دروازہ کھڑکاندا ہے تسی اشارہ کر دیو جاؤ او نہیں ہٹدا تانوں غصہ آ جاندا تے جے ماں نال بیٹھی ہوے نا تے ماں کہندی چل کچھ دے دے پتر ہن ماں دا کیا موڑیا نہیں جاندا بندہ دیندا بھی ہے تے نال گھوریاں بھی پاندا ہے کہ میں آکھیا بھی سی جا تے میری نہیں منی ہن ماں دے آکھے پتہ لگیا بندہ دیندا بھی ہے تے غصہ بھی کردا ہے ایک ہی رب دیندا بھی ہے تے خوش بھی ہوندا ہے تسی گھر جا کے سبحان اللہ بولے آجے رب دیندا بھی ہے تے خوش بھی ہوندا ہے کہ میرے بندے نے میرے کولوں منگیا ہے اسی کسے دا کام کریے تے کو دیندا ہے نہ کریے دعا نال بدل دیے
دعا دے نال بدل دیئے اگر تسی چاہتے ہو تواڈیاں تقدیراں بدل جان تے انج کریا کرو کہ دعا کریا کرو اے نہیں کہ جدوں مصیبت بنی تے پھر رب کو منگیا نہیں جدوں صبح اٹھے نا کلیا دساں جیڑا بندہ نبی پاک نے فرمایا با وضو سو جائے کلیا لے جاؤ حضور نے فرمایا جیڑا بندہ با وضو سو جائے رات نو کروٹ بدلے تے اکھ کھل جائے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا رات نو کروٹ بدل دیاں جیڑی دعا کرے گا رب قبول فرما لے با وضو سو جائے کروٹ بدل دیاں رات نو دعا کرے جیڑی چیز تے بھلائی مانگے گا اللہ نو عطا کر دے گا تیرا رب تیرے تے اتنا کریم ہے گرامی قدر حضرات دنیا دار دا دروازہ بند ہو جائے نا اتوار نو بینک چ چھٹی ہوندی ہے سارا دن بینک دے دروازے چ بیٹھے رہو کھلے گا نہیں نا ڈی سی دے دروازے تے چلے جاؤ کھلے گا نہیں ساڈے دروازے تے چھٹی بھی ہو جاندی دروازے بند بھی ہو جاندے رات نو ساری دنیا دے سخی تے بادشاہ سو جاندے نے ساری رات بوئے اگے فقیر بیٹھا رہے کچھ نہیں ملدا پر جدو آئی نا رب دے بوئے دیواری تے نہ چھٹی تے سینہ تم والا نوم نہ سوندا ہے نہ چھٹی تے نہ سوندا کیوں منگتا آجے تے سخی ستا ہوئے تے منگتے نو خالی جانا پڑے گا نا اللہ فرما سینہ تم والا نوم اللہ فرما دا نام ہے سونا تے نہ انہوں اونگ آن دیئے اللہ فرما دا اونگ بھی نہیں آن دی کیوں بندہ جدو مانگ دے رب اودو ہی دے سامنے اللہ فرما دا جدو مانگے یا رحمان یا رحیم یا رحمان یا رحیم 3 بار کہے یا حیو یا قیوم یا حیو یا قیوم یا حیو یا قیوم 3 مرتبہ کہے یا ذل جلال والاکرام یا ذل جلال والاکرام یا ذل جلال والاکرام اور 3 بار بندہ یا قاضی الحاجات پڑھے اس بندے دی دعا ضرور قبول ہو جاتی ہے کیونکہ انہا الفاظ دے وچ کوئی ایک لفظ جڑا اسم اعظم ہے اسم آدم دا وسیلہ پاکے انسان دعا کرے او دی دعا ضرور قبول ہو جاتی ہے تے آکھے اللہم انی اسألک بحق محمد یا اللہ میں تیری بارگاہ چ محمد دا وسیلہ پاکے دعا کرنا میری دعا قبول فرما اس انسان دی دعا قبول ہو جاتی ہے آکھے اللہم انی اسألک باسمک الاعظم یا اللہ میں تیری بارگاہ چ اسم اعظم دا وسیلہ پاکے عرض کرنا جیڑا بھی اسم اعظم ہے او دے صدقے قبول ہو جائے گی اچھا بولو سبحان اللہ میں لائٹ دا مسئلہ بھائی دیکھ کے آیا ہوں میں آن دیا انہوں نے میں کمرے چ دکھایا کچھ 6 مہینے تو شاید ایسی کوشش کر رہے ساں کہ مسجد دے اندر مدرسے دے اندر سارا سولر پینل لگ جائے سولر سسٹم لگ جائے وہ ماشاءاللہ اسے ہفتے چ لگ گیا تھا اجے پہلا جمعہ ہے لائٹ بھی چلے گئی تو سولر سسٹم بھی چل گیا اور اجے ٹرائی دے مراحل ہے اس واسطے لائٹ بار بار غالباً بند ہو رہی ہے کیونکہ وہ ٹرائی دے مراحل ہے یعنی آج ہی تقریباً یا کل غالباً چالو ہوئے ہے تو ممکن ہے دی وجہ تو پرابلم ہو دی ہوگے تو چلو آج گزارا کر لئے آج گزارا کرنے ہیں ماشاءاللہ وہ بہت بڑا انہوں نے میں سارا سسٹم دکھایا جی کہ سولر سسٹم لگے الحمدللہ مدرسے واسطے بہت زیادہ انہوں نے آکھا سی کہ بجلی دا بل ہے تے استاد جی میرے میں کہنے لگے کہ اسی صاحب اے سانو سولر سسٹم تو صحیح لگوا کے دینا ہے تو وہ تو آڈیا سارے دی محنت جڑی تو رمضان شریف وچ کی تھی میرے اعلان دے بعد وہ ماشاءاللہ اللہ تعالیٰ دا شکر کیا جو چالو ہو گیا الحمدللہ ہون میں استاد جی کہہ رہے سر کہ اسی 13 لاکھ روپے دے مقروض ہو گئے ہیں ایک قرضہ بھی ساڈا تو صحیح لوانا ہے میں کہا جی چلو پھر ترلا کر لواں گے انشاءاللہ اللہ خیر فرمائے گا تو گرامی قدر حضرات مڑ واپس آواں اللہ فرماندہ ادعونی استجب لکم میرے بندیا تو میرے کل مانگ میں تینوں عطا کراں یاد رکھیو گے اگر کسی دی دعا قبول نہ ہوئے تو انسان دے اندر مایوسی آندی کہ میں رب کل مانگیا میں پھر بھی نہیں ملیا یاد رکھیو مڑ یاد رکھیو دعا رد نہیں ہوندی انسان دی دعا دے 3 طریقے نے قبول ہو مندے توجہ میرے بات رکھیا جی اگر آج میں ترنم نہ لگاواں تو سپیکر دی وجہ بھئی کہ بار بار بند ہو رہے اگر میں زور لگایا تو بالکل بند ہو جائے گا کیونکہ وہ اتنا لوڈ برداشت نہیں کر رہا فی الحال توجہ میرے بات میرا کام میں تھوڑے تک پیغام پہنچانا او لے کے جایا جی
دعا دی قبولیت دے تین اشارے نے، تین طریقے نے۔ انسان دعا مانگے یا تے او دی کوئی مصیبت ٹل جائے گی۔ مثال دے طور تے اللہ نہ کرے اے دی تقدیر چ لکھا سی انہیں راتی بیمار ہونا ہے تے اے دا 500 روپیہ خرچہ آ جانا اس بیماری تے پھر انہوں آرام آنا ہے۔ دعا کی تھی یا اللہ میں نے 500 روپیہ دے دے، پر راتی بیمار نہیں ہویا، وہ خرچہ بچ گیا۔ تسی بولے ہی نہیں۔ بندے نو لگے کہ میری دعا قبول نہیں ہوئی، او جلیا ہو گئی ہے تینوں پتہ ہی نہیں لگا، طریقہ بدل کے قبول ہو گئی ہے۔ تو 500 مانگیا سی تینوں 500 تو نہیں ملیا، پر جڑا تیرا 500 کا نقصان ہونا سی وہ بچ گیا۔ یعنی کہ ایک دعا تیری اس طرح بھی قبول ہوگی، دوسری دعا بھی قبولیت دی نشانی یہ ہوندی ہے کہ جو منگے ہے وہی مل گیا۔ دوسری نشانی کے دعا قبول ہوگی۔ اور تیسری دعا قبول ہومن دی نشانی کی یہ کہ او دی دعا نو اللہ کریم قیامت واسطے ذخیرہ کر لیتا ہے کہ ایدہ اجر انہوں میں دعا دا عبادت بنا کے تو میں انہوں اجر تے ایدہ ثواب قیامت نو دے مانگا۔ حدیث پاک چاہتا ہے بندہ قیامت نو جو دعاواں دا ثواب ویکھے گا نا تے بندہ اس ویلے تمنا کرے گا کہ دنیا چ میری کوئی دعا قبول ہوندی نا، میں نے قیامت نو انہا اجر مل جانا۔ اس ویلے بندہ تمنا کرے گا کاش میری کوئی دعا نہ قبول ہوندی۔ تو میری ملت جو نوجوانوں ہر ویلے کام تے بیٹھے ہوگو، ہاتھ کار والتے دل یار وال، اپنے لب ہلا کے نہ تے اپنی توجہ اللہ دی طرف کر کے تو اس ویلے اپنے لبا وچ اللہ کو کچھ نہ کچھ مانگ دے رہا کرو، او دے درد فقیر بن کے رہا کرو، عرضہ کر دے رہا کرو، ہاتھ جوڑ کے عرضہ کر رہا کرو فضل تیرے دی، فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی، صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی، صدقہ اپنے، صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی۔ نالے عرضہ کریا کرو رحمت دا دریا الہی، دم وجدہ تیرا ایک قطرہ بخشے میں نو، کم بن جا گئی میرا یہ ایک قطرہ، یہ ایک قطرہ بخشے میں نو، کم بن جا گئی میرا۔ نوجوانوں لوگ دعا کراؤن میرے نبی دی بارگاہ چ بھی آندے رہے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ دی امی جان اپنے پتر نو مغرب دی نماز ویلے فرماندیاں نے پترا دس اج کنے دن ہوئے نے نبی پاک نو نہیں ملیا۔ پتر نے عرض کی تھی امی جان اج 3 دن گزر گئے نے میں نبی پاک دی زیارت لئی نہیں جا سکیا۔ ماں نے اپنے پتر نو ڈانٹیا، نالے فرما جلدی جا جب مغرب دی نماز نبی کریم دے نال پڑھ کے آؤ۔ جڑے ویلے پتر دروازے دے قریب گیا صحابی دی ماں نے آکھیا وے پترا جب نبی کریم نو مل جائے، جب نبی کریم دے پیچھے نماز بھی ادا کر لویں۔ نبی کریم نو عرض کری کملی والے آؤ، میری امی فرماندیاں نے
میری تے میری ماں دی بخشش دی دعا کر دے آجے نوجوان جڑے ویلے صحابی نبی کریم دی بارگاہ دے اندر آئے نماز پڑھ کے نبی کریم دے پیچھے پیچھے جا رہے میرے آقا نے فرمایا خزیفہ ہے عرض کی تھی یا رسول اللہ جی تہاڈا غلام خزیفہ ہے میرے آقا نے فرمایا خزیفہ اللہ تیری تے تیری ماں دی بخشش کر دے وے نوجوان اسما دا عقیدہ ویکھو اسما نے پتر نو نبی دے دربار دے بھیجے آؤ نالے پتر نے آکھیا وے پترا نماز نبی دے پیچھے پڑھنا ہی کہ نماز پڑھ کے نبی کریم نو عرض کری یا رسول اللہ میری تے میری ماں دی بخشش دی دعا کر دیو او ماں اپنے پتر نو عقیدہ دینا چاہتی ہے جب پترا نبی دے پیچھے نماز پڑھ کے نبی نو آکھی دعا کرو ماں دسنا چاہتی ہے پترا یاد رکھی بخشش نماز نال نہیں ہونی بخشش محمد دی دعا نال ہونی ماں نے کی سکھایا ان توجہ ہے ماما اپنے پترانو نبی پاک کو دعا کران بھیج دیا سن کڑیاں سننی ماما چنگیاں نے پترانو ولیاں دے کل بھیج دیا نے اچھا بولو یار اچھا بولو سبحان اللہ کڑیاں بھلیاں ماما وہ جڑیاں پترانو بھیج دیا جاوے پترہ فلانے سید دی بارگاہ چ دعا کرا کیا او فلانے عالم کل جاتے دعا کرا کیا حضرت حسن بصری بہت بڑے فقیہ گزرے نے تابعین چنے مولا علی دے شاگرد بھی نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کل گودی چک کے نا خالہ لے آئی خالہ آپ دی تے کہندی انہوں دعا دیو اے لوگ لے کے ہوندے نا ساڑھے کل علماء کل پیران نظام کل تے ولیاں کل شہزادیاں کل سیدہ کل اللہ دے ولیاں کل کہندے نے بچے لے آکے گودی کہندے نالے گڑتی دیو نالے دعا کرو اس طرح اے عادت سانو مدینیوں پہ ہی ہے گودی چک کے تے خالہ لے آئی حضرت عمر فاروق کل کہندی ہے انہوں دعا دیو آپ نے 3 دعا ماں دیتی ہیں پہلی دعا کی تھی فرمایا اللہم فقہ فی الدین یا اللہ انہوں دین دا فقی بنا دے وحببہو الی الناس انہوں لوگاں دا محبوب بنا دے واجعلہو فوق کثیر من خلقک تے اپنی کثیر خلقت بچوں انہوں سارے تو اچھا مرتبہ عطا فرما او حسن بصری یہ 3 دعاواں حضرت عمر فاروق دیاں قبول ہوئیاں شاہ جی علماء فرما دے جدو کو بچہ لے کے دعا کرامان آوے تے آئے دعا دیا کرو جڑی حضرت عمر فاروق نے حضرت حسن بصری نو بچپن جو دعا دیتی او 3 دعاواں قبول ہوئیاں کہ آپ نے فرمایا اللہم فقہ فی الدین یا اللہ انہوں دین دا فقی بنا او دین دے اتنے بڑے فقی نے کہ ہر محدث نو اپنی ہر حدیث پاک دی تشریح کر دیا شارحین نو حضرت حسن بصری دا قول نہ لکھنا پہندا ہے ایڈا وڈا فقی ہے اے او حسن بصری ہے فرمایا وحببہو الی الناس یا اللہ انہوں لوگاں دا محبوب بنا دے میری ملت دے نوجوانوں بڑا ظالم بادشاہ گزرے حجاج بن یوسف 1000 عالموں نے اپنے ہاتھ دی تلوار نل بے گناہ قتل کیتا حضرت حسن بصری نو بھی قتل کرنا چاہتا سی بار بار دربار چ بلاندا سی آپ ہر بار چلے جاندے سن پر جدو سامنے کھلوندے سن نا تے قتل کرن دی دھمکی نہیں سی دیندا کہندا سی مینوں تواڈے نال بڑا ہی پیار ہے کیونکہ پیچھے دعا عمر فاروق دی سی آکھیا وحببہو الی الناس یا اللہ انہوں لوگاں دا محبوب بنا دے واجعلہو فوق کثیر من خلقک انہوں اپنی خلقت وچوں لوگاں وچوں بلند مرتبہ عطا فرما آج جمعہ المبارک دا خطبہ 1400 سال بعد ہو رہے ہیں تے میں ممبر تے بیٹھ کے اس حسن بصری دی گل پیا کرنا پتہ چلیا پھر رب نے انہوں مرتبے دے دیتے نے تے پہ کرنا آئی دعا دا اثر حدیث پاک چاہندہ شارحین فرما دینے کہ جنہوں نبی کریم دعا دیندے سانا صرف انہوں دعا نہیں سی حضور دی لگ دی نہیں بلکہ او دے پتر نو بھی دعا لگ دی سی او دے پترے نو بھی محمد دی دعا دا سر پہنچ دا سی جنہوں نبی کریم دعا دے دیندے سانا تو
کوشش کریا کرو اپنے لیے دعا کریا کرو اپنی اولاد لیے دعا کریا کرو اپنے بچیاں لیے دعا کریا کرو اپنے عزیز و اقربا لیے دعا کریا کرو جو بھی درکار ہوئے جو چیز تانوں چاہیے ہوئے نا وہ اللہ دی بارگاہ چ عرض کریا کرو اودے کولوں دین بھی منگو دنیا بھی منگو کتنی جامع دعائیں ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار یا اللہ سانو دین دیاں بھی ساریاں بھلائیاں عطا فرما دنیا دیاں بھی ساریاں بھلائیاں عطا فرما وقنا عذاب النار تے یا اللہ سانو نار یعنی اگ دے عذاب تو محفوظ فرما کتنی جامع دعائیں یہ دعا مانگیا کرو یعنی جو بھی ہوئے ضروری نہیں کہ عربی جو دعا مانگو تے قبول ہے نہیں رب کسے دی زبان دا محتاج تے نہیں نا او دے کول انگلش چ منگو پنجابی چ منگو اردو چ منگو عربی چ منگو جیڑی زبان ہوندی ہے اپنی زبان چ منگو بس تینوں منگن دا ول ہونا چاہیے تیرے چ عاجزی ہونی چاہیے روندا تے کرلاندا تے عاجزی کر کے منگنا چاہیے انجی آکھیں کدے کولوں منگا تو ہی میرا رب ہے میں تیرے کولوں منگنا ہے نا تو گرامی قدر حضرات اللہ نو بندہ بڑا ہی چنگا لگدا جے جڑا رب کولوں ہر ویلے منگدا رہے تسی ہر ویلے اپنے رب کولوں کچھ نہ کچھ منگدے رہیا کرو ہاں کچھ مقام ایسے نے کہ جنہ تے دعا کریے تے فوراً قبول ہو جاندی ہے مثلا اگلا مہینہ آ رہے حج دا مہینہ اللہ سانو سارے حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے 9 ذوالحج دا دن عرفہ دا دن 9 ذوالحج دی رات نو زوال تو لے کے طلوع فجر تک دعا دی قبولیت دا ویلا جیڑی دعا کیتی جائے رب قبول کر دے کچھ مقام تے کچھ اوقات ایسے نے کہ انہاں دے وقت دعا نہیں مگنی یعنی ہاتھ اٹھا کے نہیں تے زبان ہلا کے نہیں خطبے دے دوران ہلنا جلنا دعا مگنا کچھ بھی درود بھی پڑھنا منع ہے اس ویلے درود پڑھنا تے او بھی دل وچ دعا بھی مگنی تے او بھی دل وچ یعنی ہاتھ اٹھا کے دعا نہیں کرنی زبان ہلا کے دعا نہیں کرنی جمعۃ المبارک دے دن ایک گھڑی ایسی ہوندی ہے جو منگو گے رب تعالیٰ اس ویلے قبول فرما کے ضرور عطا کرے گا اس طرح آب زمزم پیندیاں جیڑی دعا نبی کریم نے فرمایا جیڑی خواہش رکھ کے آب زمزم پیو وہی پوری ہو جاندی ہے اسی پینے ہیں وہاں دعا نہیں مانگ دے پینے ہیں وہاں تمنا نہیں کر دے پینے ہیں وہ اس ویلے کو خواہش نہیں کر دے حضور نے فرمایا آب زمزم جیڑی خواہش رکھ کے پیتا جائے وہی پوری ہو جاندی ہے اس طرح انسان ملتزم دے سامنے کھڑا ہوئے لپٹ کے انسان حتیم کعبہ چ کھلوتا ہوئے اتھے بھی دعا قبول ہو دیئے اولیاء اللہ دے قریب ہوئے اس ویلے بھی دعا قبول ہو دیئے افطاری دا ویلا ہوئے اس ویلے بھی دعا قبول ہو دیئے ہاں ایک اور بھی دعا دا طریقہ ہے جیڑا بندہ قریب نہیں نا غائب ہے یعنی بندہ لاہور بیٹھا ہے تسی اتھے سیالکوٹ او دے لی دعا کر دیو او دعا کو ضرور قبول ہو دی کیوں او دے چ بکھاوا نہیں او دے چ ریاکاری نہیں او دے چ دھوکا نہیں یعنی کہ بندہ کدھرے دور ہے او دے واسطے کو غائب دعا کرے او جلدی قبول ہو جاندی ہے اللہ جلدی قبول کر لیندا ہے تو گرامی قدر حضرات اے دعا دے طریقے بھی نے دعا دے اوقات بھی نے انہاں وقتاں وچ انہاں مقامات تے دعا کیتی جائے اللہ ضرور قبول کر لیندا ہے ایک اور بھی طریقہ ہے او طریقہ ہے کہ بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے بے مرشدہ ہاتھ نیچے رکھے مرشد والا اچھا کر کے میرے نال سبادہ دعویٰ کرے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے اے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر بدل دے لکھی ہوئی
قلم والی تحریر بدل دے سمجھ آ گئی بھائی بات؟ میرا ایک موضوع بیان کرن دا اج فائدہ پھیرے تسی اج تو بعد جدوں دل کرے جڑی چیز چاہیے ہوئے وہ یار 1 روپیہ بھی لینا ہوئے نا وہ بھی رب کو منگو. بچے نو پتا ہوندا میں کدوں کولوں منگنا امی کولوں لینا یا ابو کولوں لینا نہ ہور کنے مینوں دینا. تینوں بھی پتا ہونا چاہیے میں رب کولوں لینا مینوں ہور کنے دینا. اس واسطے ہر چیز کاروبار مانگنا ہے سجدے چ رب کو مانگ. برکت لینی سجدے چ چڑھ 2 نفل پڑھو نفل پڑھ کے سجدے چ سر رکھ کے عرض کر عطا کر دے ویکھی مل جائے گا. تو دعا کرتے صحیح کچھ بھی مانگ. فرعون او ظالم ترین انسان ہے کہ جنہیں آکھا انا ربکم العالی میں وڈا رب خدائی دا دعوی. اللہ قرآن جب فرماتا یذبحون ابناءکم ویستحیون نساءکم عورتاں زندہ رکھدا سی تے بچے ذبح کر دیندا سی پتر ذبح کر دیندا سی. یعنی عرب کی کر دے سن بیٹیاں نو ذبح کر دے سن تے بیٹیاں نو دفن کر دے سن پتر زندہ رکھ دے سن. او پتر مار دیندا سی یذبحون ابناءکم پتراں نو ذبح کر دیندا سی تے عورتاں تے بچیاں نو زندہ رکھدا سی. اپنے دروازے دے اوتے انہیں اپنا وڈا جا بت رکھے ہر گھر وچ بت رکھے کہ میری پوجا کرو. اتنا ظالم انسان. پر رات نو پتہ کی کردا سی اللہ دی بارگاہ چھوک کے پتہ کی کہندا سی میرے ورگے 1000 فرعون بھی آ جان تیری شہنشاہی چ کیڑا فرق پے جانا. تسی سبحان اللہ ہولی جی بولو باہر آواز بالکل نہ جاوے. عرض کردا سی یا اللہ میرے ورگے لکھاں فرعون تے 1000 بھی آ جان تیرے رب ہون چ کیڑا فرق پے چلیا. رب تے تو ہی ہے تے رب تعالیٰ انہوں بھی نہیں سی ماردا تے انہوں بھی رب نواز دیندا سی. کیوں وہ رب دے ہون دا دعویٰ کیتی بیٹھا ہے پر انہوں بھی پتا سی اصلی رب او یہ میں نقلی بنی بیٹھا او بھی او دے کھولے مانگدا سی او بھی او دے کھولے مانگدا سی. گرامی قدر حضرات تساں بھی اگر مانگنا ہوئے او دے کھولے مانگیا کرو او تے دشمناں نو خالی نہیں جان دیندا. آخری گل تے اجازت چاہیے وقت زیادہ ہو گیا. میں اکثر گل ماں دی شان وچ سنانا مگر چونکہ اج دعا دی فضیلت ہے. بغداد شہر تے ایک نوجوان بچی دی شادی ہوئی تے اولاد نہیں ہو رہی. انہیں رو رو کے عرض کی تھی منو پتر دے پتر دے پتر دے. سکھ پتران دی ڈاڈی ہوندی. انہیں عرض کی تھی یا اللہ پتر دیویں گا تے نام محمد رکھاں گی تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے پتر دے دیتا بڑا خوبصورت یا بچہ ماں پال رہی. بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں غور کیتا ٹھوکراں کھا کھا کے ڈگ دے یہ کیوں ہے نہ ڈگ